مام کے تھے اللہ پاک اس پاک محفل دے صدقے اس ویڑے دے وچ اپنی خصوصی رحمت دا نزول فرماوے اور یقیناً رحمت تھی ونی ہے سنے نبی پاک علیہ السلام ارشاد فرمائے ذکر الصالحین تنزل الرحمہ جتھا اللہ والے دا ذکر تھی پوے اتھا بھی اللہ دی رحمت رستی اپا الحمدللہ اللہ دا بھی ذکر کرنے پہ ہیں اللہ دے سنے محبوب دا ذکر بھی کرنے پہ ہیں اللہ اس پاک محفل دے صدقے گھر دے اندر خیر و برکت عطا فرماوے انہاں دے رزق مال جانے برکت عطا فرماوے اللہ پاک تمام نیک مرادہ پوریا فرماوے آمین ثم آمین تمامی حضرات ملتے پڑھو مختصر حاضری میں ترہ شعر سے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ دو سبب مندے پڑھ سو ذکر تیرے یار دا مولا ذکر تیرے یار دا مولا کرے دار بنا ذکر تیرے یار دا مولا تو بھی راضی میں بھی اپنا ہاتھ دار بنا اور تیرا میرا ایک جو ہے محبوب محبوب والی کرو عرش تے تو نہ گنے میں ات جمیدار بنا عرش تے تو نہ توجہ کرے سو نام شاکر شجاع بادی آپ لکھ دیں لوگ پڑھ دل حج نمازا میرے ذمے لائی ہو لوگ پڑھ دل حج نمازا میرے ذمے لائی ہو میں تا تیرے یار دا ناتا سنے دار بنا میں تا تیرے یار دا ناتا آخر زندگی دے وچ خدا توفیق شاکر کو
قبر دے وچ وی سونے دا میلاد منیندار بنا قبر دے وچ وی سونے دا میلاد منیندار بنا ذکر تیرے یار دا مولا کریں بنا تو راضی میں